على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا كبيرا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ مختصر حمد و ثناء اور درود و سلام کے بعد میرے محترم بھائیوں، پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا۔ میں اللہ تعالیٰ دا شکریہ ادا کرنے دے بعد ان تمام احباب دا شکر گزار ہاں جنہوں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے حاضری دا موقع دیتا ہے۔ میری مراد اس مسجد دی انتظامیہ، معاونین، منتظمین، احباب جماعت، بالخصوص محترم شیخ مولانا عبدالستار قمر صاحب حفظہ اللہ، اور میرے فاضل بھائی برادرم محبوب عوام محترم مولانا عثمان فیصل صاحب حفظہ اللہ، علاقہ بھر دے علماء، اللہ تمام دی حاضری قبول فرمائے۔ احباب زی وقار، جس طرح اللہ تعالیٰ نے ساڑھے ذمہ والدین دے کچھ حقوق لگائے نے، ساڑھے بیوی بچیاں دے حق ساڑھے ذمہ نے، ساڑھے بہن بھائیاں دے حقوق بھی نے، ہمسایاں دے حقوق بھی نے، اسی طرح اللہ رب العالمین دے قرآن اس پاک کلام دے بھی کچھ حقوق نے جڑے ساڑھے ذمہ نے۔ آج دا یہ پروگرام چونکہ محترم حافظ محمد انس عبدالستار صاحب انہوں نے قرآن مجید مکمل حفظ کیتا ہے، اس موقع تے ہے قرآن والیاں دی مجلس ہے، عظمت قرآن دی محفل ہے۔ بنیادی طور تے چیز ذہن وچ رکھو، جس طرح ساڑھے بیوی بچیاں دے والدین دے کچھ حقوق نے، اسی طرح قرآن پاک دے بھی کچھ حق نے جڑے ساڑھے ذمہ نے۔ قرآن مجید دا پہلا حق ہے کہ صدقے دل نال اللہ دے قرآن تے ایمان لے آندا جائے، یہ واقعی اللہ دا کلام ہے اور یہ اندر کسی قسم دا کوئی شک نہیں۔ دوسرے نمبر تے قرآن پاک دا دوسرا حق ہے کہ انہوں کثرت نال پڑھیا جائے، یہ دی تلاوت کیتی جائے۔ قرآن بار بار پڑھی جان والی کتاب ہے۔ قرآن مجید دا تیسرا حق ہے کہ اللہ دے قرآن دے معنی مفہوم نو سمجھیا جائے۔ قرآن کہندا کی ہے، قرآن سانو درس کس بات دا دیندا ہے۔ قرآن مجید دا چوتھا حق ساڈے ذمہ ہے کہ اللہ دے قرآن تے عمل کیتا جائے۔ قرآن مجید نو سمجھ کے پھر عملی زندگی گزاری جائے، عمل پیرا ہوئے بندہ اس اللہ دے قرآن دے احکامات نو تسلیم کرے اور ان دے عمل کمائے۔ اور قرآن مجید دا پنجواں حق ساڑھے ذمہ ہے کہ ایدی نشر و اشاعت نو عام کیتا جائے، ایدی تعلیم نو عام کیتا جائے، قرآن دا پیغام عام کر دیتا جائے۔ اے ہر مسلمان دے ذمہ میں، اسی سمجھا بھی شاید جڑا عالم دین ہے، جڑے مولوی صاحب نے، انہاں دے ذمہ ہیں، انہاں ہی قرآن پڑھانا ہے، انہاں ہی قرآن سکھانا ہے، انہاں ہی مسجد بنانی ہے، انہاں ہی مدرسہ چلانا ہے، ساڑھے ذمہ کچھ بھی نہیں۔ اسی ایسے بندیاں دے معاون تا بن سکنے ہیں نا، اگر پڑھا نہیں سکتے تو اسی انہاں دے دستو بازو بن جائیں گے، انہاں دی خدمت کریے، مگر بڑی معذرت نال اسی برعکس چلنے ہیں۔ آج کوئی عالم دین نہیں مسجد بنا لے، دینی درسگاہ بنا لے تو لوگ کہندے نے فلاں مولوی صاحب بھی فیکٹری بنا لی۔ اور جڑا مولوی نہیں انہیں بھی اپنی جناب میل لا لی، کی کیتا سو آخر مسجد بنا لی۔ اچھا مسجداں نو تسی ملاں کہندے ہو، مسجداں نو فیکٹریاں نال تسی تعبیر کر دے ہو۔ اخی انہیں بھی کاروبار شروع کر لیا، کیتا کی یہ مسجد بنائی، کردہ کی یہ نمازاں پڑھاندا تے بچے پڑھاندا۔
یہ گل کوئی انڈیا دا ہندو کہے، کوئی اسرائیل دا یہودی کہے تو چلو اسلام دا دشمن ہے، علماء دا دشمن ہے، تے کلمہ پڑھن والا بھی یہی گل کہے۔ تواڈے بازار اندر 10 پرائیویٹ سکول بن جان، کدی کوئی بندہ نہیں اٹھ کے کہے گا اینے بھی فیکٹری بنا لی، اینے بھی کاروبار شروع کیتا ہے۔ جدوں عالم دین مسجد بنائے، دینی درسگاہ بنائے، ادوں کہن گے اینے فیکٹری بنا لی۔ یہ مسلمانوں دا حال۔ میرے بھائیو، کلی ذمہ داری عالم دین دی نہیں، ہر مسلمان تے قرآن دا حق ہے کہ وہ دی نشر و اشاعت نو عام کر۔ اسی قرآن تو اس قدر دور ہاں، اس قدر اللہ دے قرآن تو دور ہو گیا، تدہی تے پریشانیاں مصیبتاں تے دکھاں نے ڈیرے لائے۔ مولوی جی دکھ بڑے نے، مصیبتاں بڑیاں نے، کیویں دور ہون؟ قرآن کدی پڑھے ہے؟ قرآن نال کنا تعلق ہے ساڈا؟ میں پچھلے دنوں ویکھ رہا سی فیس بک تے نا، ایک بندے لوگاں نو سمجھان واسطے شاید انہیں ویڈیو بنائی۔ ایک سکول دا ٹیچر بچیاں نو کہہ رہا، بیٹا اسی سکول وچ ایک لائبریری قائم کیتی ہے تے اسی چاہنے ہیں بھی وہ مختلف قسم دیاں کتاباں رکھیں، لوگ پڑھن گے، علم حاصل کرن گے، مگر ساڈے کول اتنا بجٹ نہیں بھی انیاں کتاباں لے لئیے، تو تسی ساڈے نال تعاون کرو استاد جی، اسی کی کریے؟ کہنے لگے بیٹا تواڈے کول بہت ساریاں ایسیاں کتاباں گھراں چ ہوندیاں نے جڑیاں تواڈے واسطے ایویں بیکار نے، تواڈی ضرورت دیاں نہیں نے، تواڈے نزدیک انہاں دی کوئی اہمیت نہیں، وہ کتاباں سانوں لیا کے دیو، اسی انہاں نوں لائبریری دی زینت بنائیے، لوگ پڑھن۔ انہوں نے کہا ٹھیک ہے استاد جی۔ اگلا دن ہویا، بچے بیگ بھر کے لیا، تو کنیاں؟ میں 10 لیا، میں 5 لیا، میں 4، میں 3، بڑیاں لیا، لیاؤ وکھاؤ کھا کیڑیاں کیڑیاں کتاباں نے۔ جدوں بچیاں نے بیگ کھول کے کتاباں باہر کڑیاں تے ساری قرآن پاک سی۔ وہ رون لگ گیا، کہنے لگا بیٹا میں تو نو کیا سی وہ کتاب لے آئے جی دی تواڈے نزدیک اہمیت ہی کوئی نہیں، وہ لے آئے جڑی کارج تواڈے ضائع ہے، تانوں دی ضرورت ہی نہیں، تے تسی قرآن لے کے آ گئے۔ بچیاں نے جڑی گل کیتی ہے نا، شاید چھانگا مانگا دے غیور مسلمانوں تواڈے سینے چتر جائے۔ بچے کہنے لگے استاد جی اسی جدوں دی ہوش سنبھالی ہے، اے یہ کتاب ویکھی ہے جنوں کدی کسے کھول کے نہیں ویکھیا، اے ہی کتاب ہے جنوں کدی نہیں کسے پڑھ کے ویکھیا۔ ہاں جدوں باجی دی شادی ہوئی سی نا، ادوں دے سر تو ضرور اسی لنگائی سی۔ جدوں کو پرے پنچایت دا مسئلہ بن جائے تے بابا جی پھر لے جاندے سن چوک کے، اندے اوتے ہاتھ رکھ کے قسم دینی ہوندی سی۔ قرآن اس واسطے آیا، قرآن تے تیری میری رشد و ہدایت واسطے۔ قرآن دے حقوق نو سمجھو، قرآن دے احکامات نو سمجھو۔ اللہ دا قرآن، دنیا دی کوئی ایسی پریشانی نہیں جڑی قرآن پاک دی تلاوت تے قرآن نال محبت کرن دی وجہ کر کے اللہ بندے دی دور نہ کر۔ بیٹھے ہو پریشانیاں مبتلا تے قرآن تو دور ہو، آؤ اللہ دے قرآن دے قریب آ جاؤ، تواڈیاں ساریاں ٹینشناں ختم ہو جاؤ۔ میں آج دی اس مجلس اندر تواڈے سامنے نا تعلق بالقرآن دے کچھ فوائد بیان کرنے، جڑا اللہ دے قرآن نال تعلق جوڑدا ہے، قرآن نو کثرت نال پڑھدا ہے، تلاوت کردا ہے، انہوں فائدہ کی ہوئے گا؟ اے میں تاں دسن لگا کہ انسان دی فطرت ہے، انسان رئیس ہے، آندا ہے میں محنت ادوں کراں جدوں بدلے چ کچھ لبے۔ میں تانوں اج فائدہ دسنا ہے قرآن نال تعلق جوڑن دا تے قرآن دی تلاوت کثرت نال کرن دا، تاکہ ذوق پیدا ہو جائے تے تسی اللہ دے قرآن نال محبت کرنے والے بن جاؤ۔ آؤ ذرا توجہ فرمایا جی، اللہ دے قرآن تے غور کرے۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماتے ہیں ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرما دینے
ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، فرمایا دنیا کائنات دے لوگو بے شک اے جڑا قرآن پاک ہے، اے جڑا کلام حمید ہے، ایک قومہ واسطے ہدایت دا دریا ہے، اے لوگانو صراط مستقیم ول بلند ہے، نجات والے راستے ول بلند ہے، گمراہی تو ہٹاند ہے اور صراط مستقیم تے چلان دا درس دیندا ہے، صراط مستقیم ول آن دا درس دیندا ہے۔ وَيُبَشِّرُ الْمُؤْمِنِينَ، قرآن پاک مومنین واسطے بشارتاں بیان کردا ہے، قرآن مومنین واسطے خوشخبریاں بیان کردا ہے، کیڑے مومناں واسطے الذین یعملون الصالحات، جڑے اس تے ایمان لے کے آئے پھر اللہ دے قرآن دے احکامات دے مطابق زندگی بسر کرنے والے۔ بھائی ایدی ڈبنگ کٹاؤ، تھوڑی سادہ آواز کھولو تے بیس بھی کٹاؤ، گلا میرا پہلے ہی خراب ہے، زیادہ خراب ہو جائے گا۔ اللہ اکبر، توجہ کرے آجے، غور کرے آجے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام دے سینے تے نازل ہونے والا قرآن بشارت بیان کردا ہے، خوشخبری بیان کردا ہے، مومنین واسطے خوشخبری، اونا مومنہ واسطے جڑے اللہ دے قرآن تے ایمان لے آئے پھر اللہ دے قرآن دے احکامات دے مطابق عملی زندگی گزاری، عمل بھی کر دینے، قرآن پڑھ دے بھی نے، قرآن نو سمجھ دے بھی نے، قرآن دے عمل بھی کر دینے، اونا واسطے خوشخبری ہے۔ کس بات دی خوشخبری؟ فرمایا ان لہم اجرا کبیرا، مولا کریم فرما دینے ایسے لوگاں واسطے اسی اجر کبیر تیار کیتا ہے، بہت بڑا اجر، بہت بڑا اجر اللہ تعالیٰ نے انہاں لوگاں واسطے تیار کیتا ہے جڑے اللہ دے قرآن دی تلاوت کر دینے، جڑے اللہ دے قرآن نال تعلق جوڑ دینے، جڑے قرآن نو سینے لان دینے، جڑے قرآن دے نال محبت پان دینے، جڑے اپنی اولاد نو حافظ قرآن بنا دینے، جڑے خود اللہ دے قرآن نال پیار کرنے والے، اللہ تعالیٰ انہاں واسطے آفر بیان پہ کر دینے، خوشخبری بیان پہ کر دینے، بشارت بیان پہ کر دینے، اسی بڑا بڑا اجر انہاں نو عطا کرنا ہے۔ چانگا مانگا دے مسلمان بھائیو، گل نو سمجھیا دے اس بات نو، یار آج میں تواڈے سامنے کی آفر بیان کراں، اے جڑی آفر بیان ہو رہی ہے یہ پتہ ہے کنے بیان کیتی ہے؟ یہ میرے مالک و خالق نے، رازق و داتا نے بیان کیتی ہے۔ میں تواڈے سامنے کی آفر رکھاں، میں اپنی حیثیت دے مطابق رکھاں گا۔ میرے بھائی عثمان فیصل صاحب تواڈے سامنے کی آفر بیان کر دینے، اپنے قد کاٹ دے مطابق اپنی حیثیت دے مطابق رکھن گے۔ مولانا عبدالستار قمر صاحب میرے علماء تواڈے سامنے کی آفر رکھن، ہر بندہ اپنی اوقات دے مطابق گل کردا ہے، اپنی حیثیت دے مطابق گل کردا ہے، مگر اے آفر میرا رب بیان پیا کردا ہے۔ اللہ اکبر، اللہ سارے نالوں وڈا ہے، کہ اللہ کہندا میں بڑا وڈا اجر عطا کراں گا۔ ذرا سوچ تے صحیح، ذرا غور تے کر اس جملے تے، اوے میرا رب جڑا پوری کائنات تو بڑا ہے، ساریاں تو وڈا میرا رب ہے، جدوں اللہ تینوں وڈا اجر عطا کرے گا او کتنا بڑا اجر ہوئے گا، او کڈا وڈا اجر ہوئے گا۔ ساڈیاں عقلاں تنگ رہ جان، ساڈیاں سوچاں ختم ہو جاون۔ اللہ اکبر، اللہ اتنا بڑا اجر عطا کرن گے، کیوں کرن گے؟ کیونکہ اسی اللہ دے قرآن نال تعلق جوڑاں گے تے اللہ اکبر چاہنا ہے بڑا اجر اللہ عطا کر دین، پھر قرآن نال تعلق جوڑ اپنا اللہ دے قرآن نال۔ توجہ کرے اجے، غور کرے اجے، اللہ دے قرآن، قرآن نال پیار کر، اللہ دے قرآن، قرآن نال پیار کر، محشر دے وچ کم جس ہونا تینوں جنت وچ لے جانا، محشر دے وچ کم جس ہونا تینوں جنت وچ لے جانا، ہے کامل ایمان، ایمان نال پیار کر، اللہ دے قرآن، قرآن نال پیار کر، جس نے لائی اس نال یاری، بولے اجاسی حافظ و قاری، بولے اجاسی حافظ و قاری،
اچا ہو سینہ میں نامی دنیا کرسی یار سلامی اچا ہو سینہ میں نامی دنیا کرسی یار سلامی ملسی ایسی شان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسط کامل جگ دی ہدایت واسط کامل جگ دی ہدایت واسط کامل اس دے وچ انمول خزانے دستے خود محبوب خدا نے اس دے وچ انمول خزانے دستے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان رحمان نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبورے تائیوں دنیا تے مجبورے تائیوں دنیا تے مجبورے جد تائیں رہے اسی اس دے تابے بن دے رہے ہر جاتے فاتح جد تائیں رہے اسی اس دے تابے بن دے رہے ہر جاتے فاتح حق دا کر اعلان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر قرآن پاک دی تلاوت کرو گے قرآن نال محبت کرو گے قرآن تے عمل کماؤ گے قرآن نو سینے لاؤ گے اللہ بڑا بڑا اجر عطا کرنگے حضرات محترم توجہ کریا جے اور سنیا جے تلاوت قرآن پاک دے فوائد تعلق بالقرآن دے فوائد پہلا فائدہ توڑے سامنے بیان کرا مسلمان بھائیو اللہ اکبر یار دنیا اندر آج بندہ ہاری دکھی نظر آندہ ہے ہر بندہ ٹینشن نظر آندہ ہے ہر بندہ مصیبتاں دا گھیریا نظر آندہ ہے لوگ کہندے مولانا دعا کرو اے بھی پریشانی ہے اے بھی مصیبت ہے ایسے ٹینشن بھی گھیریا پیاما دولتاں بڑیاں نے شہرتاں بڑیاں نے مگر زندگی سکون کوئی نہیں زندگی قرار کوئی نہیں راحت چین کوئی نہیں میرے مسلمان بھائیو اگر زندگی اندر سکون چاندے جے اگر زندگی اندر قرار چاندے جے پھر اللہ دے قرآن نال محبت کرنے والے بن جو قرآن نو پڑھن والے بن جو قرآن دی تلاوت کریا کرو اللہ زندگی اندر سکون پیدا کر دینگے اصل دے اندر مسئلہ پتہ ہے کہ یہ اسی لوگاں نے سمجھیا ہے جنی دولت بہتی کما لوانگے اتنا سکون زیادہ ملے گا جنی شہرت بہتی کما لوانگے اتنا قرار زیادہ ملے گا حالانکہ ساڑی سوچ غلط ہے یہ ساڑی فکر غلط ہے دولت سکون نہیں جے لبدا اگر دولت سکون ہوندہ اللہ دی قسمیں تے نمرود دے سر جزدیاں کدی نہ بجدیاں اگر دولت سکون ہوندہ تے کرون کافر دے جناب خزانیاں دیاں چابیاں بھی اٹھاں دیاں قطارہ لے کے جاندیاں سن انہیں خزانے اللہ نے عطا کی دے پر سکون لبیا نہیں لبیا اللہ نے خزانیاں سمیت زندہ زمین اندر دنسا دیتا سکون دولت اندر نہیں چودرہ سکون نہیں چودرہ سکون ہوندہ پھر ہونو غوطے دے کے پانی چڑبو کے نہ مار دیتا جاندہ سکون نہ چیزاں دے اندر نہیں سکون پتہ ہے کس چیز اندر ہے اللہ فرمان دینے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ رب العالمین فرما دے اہل ایمان دا تے شیوہ ہی ہے اہل ایمان دی تے پہچان ہی ہے وے جدوں سکون دی لوڑ پہندی ایمان والیاں نو اللہ دے ذکر نال سکون حاصل کر دے
اسی آندے نہیں نہیں شراب پیے تے ذرا سکون لب جاندا ہے، موسیقی سنیے تے ذرا روح دی غذا لب جاندی ہے، اور گندیاں روحاں دی غذا شراب تے موسیقی۔ نبی پاک علیہ السلام جدوں بے قرار ہوندے سن، میرے پیغمبر نماز پڑھدے سن، اللہ سکون دیندا، صحابہ نو کوئی دکھ آ جاندا اور قرآن دی تلاوت کردے سن، اللہ تعالیٰ دلاں نو قرار دیندے سن۔ ساڈیاں سوچاں بدل گئیاں، دولتاں سکون نہیں جے۔ قاری عثمان فیصل صاحب اچھی طرح جان دے نے، میری جگہ جتھے میں جمعہ پڑھانا ہے تھے انہاں بھی ماشاءاللہ کافی عرصہ جمعہ پڑھایا، اتھے فیصل آباد شہر اندر کافی ملاں فیکٹریاں والے بندے بھی جمعہ پڑھن واسطے آندے نے، تاجر بندے، وہ بھی جمعے تو بعد کہہ رہے ہوندے نے مولانا دعا کریا جی یار بڑے پریشان، تے میں بعض دفعہ مزاح دے طور تے انہوں نے کہہ لینا حاجی جی تسی پریشان ہو پھر ساڈا تا ککھ بھی نہیں رہا، تسی بھی پریشان ہو؟ وہ کہندے نے جی کی مطلب؟ میں ہاں ملاں فیکٹریاں کاروبار ایڈے تے تسی بھی پریشان؟ اگوں جواب آندا مولوی جی کو ملاں نال سکون تھوڑی لب جاندا، اور دولتیں سکون نہیں۔ جڑا مزدوری کردا ہے نا وہ فٹ پاتھ تے بھی ستا تانوں نظر آ جائے گا، تے چودھری صاحب نو نیند دی گولی بغیر نیند بھی نہیں آندی۔ سکون انہاں چیزاں اندر نہیں ہے، سکون اللہ دے ذکر اندر ہے، تے اللہ دا ذکر کے چیز دا نام ہے انا نحن نزلنا الذکر و انا له لحافظون۔ اللہ دا قرآن اللہ دا ذکر ہے، ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر۔ نماز اللہ دا ذکر ہے، قرآن پڑھیا کر تینوں سکون لبے گا، نماز پڑھیا کر تینوں سکون لبے گا۔ اللہ ذکر اللہ تطمئن القلوب، والے کریم فرماندے نے خبردار لوگو حقیقی معنی اندر دلان دا سکون ہے ہی اللہ دے ذکر اندر، دلان دا قرار ہے ہی اللہ دے ذکر اندر۔ سکون چاہیدہ ہے، قرآن پڑھیا کر، قرآن دی تلاوت کریا کر۔ حضرات محترم انڈیا دے اداکار ہے بھی بتاں دا پجاری جے، بڑا بڑا اداکار بتاں نو پوجن والا بے حیا جا بندہ، مگر وہ کہندا ہے آندا انٹرویو اج بھی یوٹیوب تے موجود ہے، کہندا مینوں بیماری لگ گئی، میرے دل نو سکون نہیں لبدا، میرے دل نو قرار نہیں آندا، بڑا پریشان ہویا، امریکہ گیا علاج واسطے، کینیڈا گیا علاج واسطے، کروڑاں روپے لائے نے، مگر سکون نہیں لبیا، قرار نہیں لبیا، واپس آ گیا مایوس ہو کے اپنے ملک اندر۔ تے کسی ایک دعوت دے موقع تے مسلمان ڈاکٹر نال ملاقات ہوئی، کہنے لگا ڈاکٹر جی میں تہاڈا بڑا نام سنیا ہے، تسی دل دے ماہر ہو، سپیشلسٹ ڈاکٹر ہو، تے میرے دل نو قرار نہیں لبدا، میریاں بے چینیاں ختم نہیں ہوندیاں، کوئی مینوں بھی علاج دسو نا۔ ڈاکٹر کوئی بندہ ایمان والا سی، اونے کہ اللہ دیا بندیا میرے کول علاج بہترین ہے تیرا، ہے بھی مفت والا علاج، پیسہ ایک بھی نہیں لگے گا، مگر میرا دل کہندا تو نے تے عمل ہی نہیں کرنا، او تو نقصان بنانا نہیں۔ بندہ عجیب گل ہے، میں کروڑاں روپے لا لینے، تسی کہندے میں نقصے تے عمل نہیں کرنا، دسو کی کرنا ہے؟ تے ڈاکٹر نے اللہ دا قرآن انہوں تحفے چ دے دیتا، کہنے لگا اللہ دیا بندیا اے پڑھ اللہ دا قرآن، ایدی تلاوت کریا کر، ڈیلی روٹین نال ایک رکوع اللہ دے قرآن نو پڑھیا کر، ہفتہ ایک پڑھتے مینوں دس کی تیرا خیال ہے کی معاملات بندے نے۔ حضرات محترم پھر ڈاکٹر نہیں، او نچن ٹپن والا بندہ، او بتان دا پجاری خود اپنے انٹرویو چ دسدا پیا ہے، کہندا ہے لوگوں قسم رب ذوالجلال دیے کیڑا کروڑاں روپے لا کے بھی سکون نہیں لبیا، وہ سکون لبیا اللہ دے ذکر نال لبیا ہے، قرآن دی تلاوت نال لبیا ہے۔ چانگا مانگا دے مسلمان بھائیو ایتھے ایک گل سوچن والی ہے یار، ایک بتاں دا پجاری بندہ، ایک بے حیا نچن ٹپن والا بندہ، فلماں دا ایکٹر، وہ قرآن پڑھے اون دے دل نو سکون لب گیا ہے، اونوں قرار مل گیا ہے، پھر ساڈے دلاں نو سکون کیوں نہیں، ساڈی زندگی وچ قرار کیوں نہیں؟ وجہ پتہ ہے کی ہے؟ اسی قرآن پڑھ دے ہی کوئی نہیں، اسی قرآن نال پیار کر دے ہی کوئی نہیں، اسی قرآن دی تلاوت کر دے ہی کوئی نہیں۔ سکون چاہیے ویرے آ پھر قرآن پڑھیا کر، تلاوت کریا کر۔ الا بذکر اللہ تطمئن القلوب، دلاں دا سکون اللہ دے ذکر اندر ہے، ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانوں جوڑن والا، تو ذکر دے موتی رول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، اللہ ہی اللہ بول بندیا، بڑے بڑے تھے پھیرا پا گئے
وچ قبراں دے ڈیرا لا گئے کر گئے نے بستر گول بندیا اللہ ہی اللہ بول بندیا حضرات محترم دلان دا سکون اللہ دے ذکر اندر اللہ دا ذکر اللہ دا قرآن پڑھو دکھ دور ہونگے دوسرا فائدہ تواڈے سامنے عرض کرا آج میرے معاشرے چ بیماریاں بڑیاں عام ہو گئیاں نے ایسی موذی بیماریاں آئیاں پوچھو میرے نہ بزرگاں دے کولو اینا اپنے بچپن دے اندر انہاں بیماریاں دا کدی نام تک بھی نہیں سنیا کسی نو ہیپاٹائٹس دی بیماری کسی نو شوگر دی بیماری کسی نو بلڈ پریشر دی بیماری اللہ معاف کرے کسی نو بلڈ کینسر دی بیماری کسی نو ٹی بی دی بیماری میں حیران ہو جانا 3 سال دے بچے ٹی بی دے مریض ہوئے پہنے 2 سال دے بچے شوگر دے مریض ہوئے پہنے انہاں بیماریاں عام ہو گئیاں نے بندے پریشان نے اے جڑی حالیہ بیماری پچھلے دن اندر کرونا والی آئی سی نا آج تو کوئی 5-6 سال پہلے اسی نہیں ہوتا نا کدی نہیں سی سنیا مگر انج دی بیماری آئی ہے پوری دنیا دا لاک ڈاؤن کرا دیتا پوری دنیا دا دیوالیہ کرا دیتا پوری دنیا دی معیشت تباہ ہو گئی ایسی بیماری آئی تے میڈیا تے بہ کے لوگ کہن لگ گئے لو جی جڑے جلسے ہوندے نے تے پابندی لا چھڈو درس قرآن تے پابندی لا چھڈو دینی مدارس بند کرا چھڈو سکولاں تے کالجاں تے پابندی لا چھڈو بازار بند کر دیو کادے لئی اگے جتھے بھیڑ جمع ہوندی ہے اوتھے کرونا آ جاندا ہے جتھے بندے اکٹھے ہوندے نے گیدرنگ ہوندی ہے اوتھے کرونا آ جاندا ہے میرے اپنیاں طویلاں ساریاں دیاں حقیقی سبب دساں میں نہ بیماریاں دا حقیقی سبب دساں میں نہ ٹینشناں دا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس اے جو کچھ پہ ہوندا ہے اے ساڈے اپنے ہتھاں دی کمائی ہے خشکی تری تے جو ظلم پھیلے ہے جو بیماریاں ڈیرا لایا دکھا ڈیرا لایا ہے یہ ساڑھے گناہاں دا نتیجہ ہے آج توبہ کر لے آج دین والا آ جا آج قرآن پیار کرنے والا بن جا ویکھ اللہ تعالیٰ کیویں بیماریاں دور کر کدی وہ دور ہوندا سی مسلمان دی پہچان ہی قرآن دی تلاوت ہوندی سی ساڑھے بزرگ جان دے نے پاکستان ہندوستان کٹھا ہوندا سی نا تے انہاں محلیاں چ سکھ بھی رہندے سن ہندو بھی رہندے سن تے صبح فجر تو بعد بندے بازار وچ نکل دے نا تے گھروں بابا جی قرآن پڑھ رہے تلاوت دی آواز تے لوگ روک کے سن دے تے نال کہندے سن اے گھر مسلماناں دا جے اے گھر ایمان والیاں دا جے تے اج تے ماشاءاللہ اج بھی کئیاں محلیاں چ عیسائیاں دے گھر ہے نے سکھاں دے ہیں ادھر بھی مجرا تے ادھر بھی مجرا ہی ادھر بھی موسیقی ادھر بھی موسیقی اوتھے بھی فلماں تے ایتھے بھی فلماں مینوں دس رحمتاں کیویں اترن بیماریاں نہ آن تے اور کی ہوئے بعد آ جو قرآن دے قریب آؤ ٹینشنہ ختم ہونگیاں بیماریاں تو نجات لب جائے گی اللہ اکبر ذات محترم پھر لوگاں نے میڈیا تے بہ کے تنوں نقصے بھی بڑے دسے سن اے کرو گے تے انج ہو جائے گا اے کرو گے انج ہو جائے گا ایک نقصہ اج فقیر تنوں دے کے جان لگا ہے ایک میرے کولوں وی نقصہ لے لو اللہ اکبر نقصہ میرا نقصہ نہیں اے نقصہ کیمیاں کائنات دے رب نے عطا کیتا ہے اللہ فرماندے نے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ ما هو شفاء ورحمة للمؤمنين اللہ رب العالمین فرماتے ہیں لوگوں قرآن اسی مومنین واسطے شفا بھی بنایا ہے اور رحمت بھی بنایا ہے قرآن پڑھیا کر شفاواں لب جان گیاں ادھر آندا ہی نہیں اس پاسے ایتھے اللہ نہ کرے کسی نو کوئی بیماری لگ جائے وہ جاندا ہے جناب حضرات محترم بھائی پھرو چلا جاندا ہے لاہور چلا جاندا ہے چیک اپ کروایا جا کے جناب ہاں جی ڈاکٹر جی کہندا بھائی تینوں بڑی وڈی بیماری لگ گئی ہے ڈاکٹر جی ہن میں کی کرنا ہے کہندا دوائیاں لکھ دتیاں نے کھا اللہ خیر کرے گا ڈاکٹر جی ٹھیک ہے میں کھاواں گا کہندا بھائی ایک گل میری سن لے دوائیاں دا فائدہ ادوں نہیں جدوں تو پرہیز کرنا ہے ڈاکٹر جی کیڑیاں چیزاں تو پرہیز کرنا ہے انہیں ایک لسٹ بنا دیتی 10 چیزاں لکھ دیتیاں آندا ہے بالکل نہ کھاویں انہاں دے قریب نہ جائیں اگر جانا ہی تے پھر دوائیاں بے شک نہ لے کے جا کوئی فائدہ نہیں ہونا بندہ آندا جی ٹھیک ہے میں نہیں کھاواں گا اللہ کے او چیزاں اللہ نے ساڈے تے حلال کیتیاں نے او چیزاں سانوں پسند بھی بڑیاں نے مگر
مگر اسی نہیں کھاندے کادے لئی یار شفا لب جائے بیماری تو نجات مل جائے ڈاکٹر جی ساریاں تے روک دیاں جے میں کھانا کیے آدھا پیپر دی پچھلی سائٹ تے میں 5 چیزیں ایسیاں لکھیاں نے جڑیاں تیرے واسطے مفید نے او تو کھانیاں نے او اسی کھانیاں لب لب کے کھانیاں مشکل نال نے پھر بھی کھانیاں مہنگیاں بھی ملدیاں نے پھر بھی کھانیاں چنگیاں بھی نہیں لگدیاں سی پھر بھی کھانیاں کادے لئی اگر یار شفا لب جائے بیماری تو نجات مل جائے اوے میرے مسلمان بھائیو میں یہ نہیں کہنا چاہتا کہ ڈاکٹر دی ہدایات تے عمل نہ کریا کرو مگر میرا درد دل سن اوے یارا کی پیا کرنا ہے ایک پاسے ایک دنیا دے بندے عام دی گل من کے او چیزاں چھڈی بیٹھے جڑیاں رب تیرے تے حلال کیتیاں نے او کھاندا پیا جڑیاں تینوں چنگیاں نہیں لگدیاں تے میرے رب کی رب دی من کے قرآن کیوں نہیں پڑھ لیندا کی من ہے اس گل دا ڈاکٹر تے تینوں یقین ہے میرے رب تے تینوں یقین ہی کوئی نہیں ڈاکٹر تے تیرا توکل ہے رب دی ذات تے تیرا توکل ہی کوئی نہیں ڈاکٹر انج کہندا ہے پتر بھی آ کے بابا جی اے بالکل کی کر دے پیو اے نہ کھاؤ بیوی بھی کہندی ہے اور کھا لے چیزاں میں تینوں منع نہیں کیتا سارے روک رہے ہیں کدی اس معاملے چ بھی پتر آ کے اپنے باپ نو کہہ لیا ابا جی قرآن پڑھ لو شفا لبے جناب بیوی ادو نہیں کہہ سکیا کرو سارا دن اوکا لے کے بیٹھے رہندے ہو کدی قرآن پڑھو شفا لبے تانوں قرآن پڑھ لو لوکاں دے پیچھے لگ کے بڑا کچھ کر دیو رب دی گل کیوں نہیں جے مندے اور دنیا دے سارے ڈاکٹر تے حکیم تے طبیب ایک پاسے اوے سونے انہاں دی گل دی تے حیثیت ہی کوئی نہیں میرے رب دی گل دے مقابلے اندر اوے انہاں پہ یقین کرنا ہے میرے رب دی گل تے یقین نہیں کردا میرا اللہ کہہ رہا ہے میرے رب تو ود تیرا خیر خواہ کون ہوئے گا اللہ کہندا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ میرے بندے قرآن تیرے واسطے شفا بنایا ہے قرآن پڑھیا کر قرآن پڑھو ویریو شفاواں لبن گیاں قرآن پاک دی تلاوت قرآن پاک دے نال تعلق جوڑن دا تیسرا فائدہ تواڈے سامنے بیان کراں بندے کہندے نے مولوی جی 40 سال عمر ہو گئی ہے دعاواں بڑیاں کیتیاں نے پتہ نہیں میری دعا ہی نہیں قبول پی ہوندی 60 سال ہو گئے بڑیاں دعا اوے جوانو جڑے جاندے ہو نہ کاہنا کول نجومیاں کول جادوگراں کول مال بھی لٹاندے ہو تے اپنا ایمان بھی لٹاندے ہو اے نقصہ فقیر کولو لے جو ہے کوئی ضرورت نہیں کسے جادوگر تے کاہن تے جناب کسے انج دے منگتے کول جان دی کوئی لوڑ ہی نہیں پینی تانوں دعاواں گھر بیٹھیاں قبول ہون گیاں انشاءاللہ سانو منگن دا وال نہیں ہوندا اللہ تے ساریاں دی ہی سندا سانو منگن دا طریقہ ہی نہیں آندا اسی دعا بھی انج منگنے ہاں دعا منگن لگا 50,000 روپیہ چاہیے 50,000 تے دعا منگ دے یا اللہ 50,000 چاہیے تے نال ہی کہندا ہے یہ عثمان فیصل صاحب نو پوچھا تے 30,000 تا لب جانا تے اللہ کہندا پھر اوتھے تکے کھا تو میرے وال کی لینا ہے ڈرامے بازیاں کرنا ہے ہاتھ میرے سامنے اٹھائے نے دماغ تیرے چودھری نکل دے ہی نہیں انہوں پوچھا تے انہیں کے لب جانے نے انہوں اوہ رب دے کارج کڑی کمی ویکھی اللہ کہندا تو میرے کل مانگ اسباب میں مہیا کرانگا تیرے والتے سکھ رب کل 40 سال ہو گئے منگدیاں میرا مسئلہ نہیں حل ہویا تو منگیا نہیں اچھے انداز نہ رب کھولا منگن دا وال سکھ طریقہ پتا ہے کہ اللہ کو سوال کرن دا منگن دا وضو بنا لے کہ 2 رکعتاں پڑھ صلاۃ حاجت ضرورت دی نماز 2 رکعتاں پڑھ اللہ دیاں تعریفاں کر نبی پاک دی ذات تے درود پڑھ پھر مانگ اللہ کو ویکھ اللہ دیندا ہے کہ نہیں تے اللہ تعالیٰ عطا کرنے والی ذات ہے مگر طریقہ سکھ لو ایک نقصہ تنو دین لگا شرطیہ نقصہ جے اگر تسی اندے نقصہ جے اگر تسی اندے تے عمل کمال ہوگے واڑیاں دعاواں اللہ رد نہیں کرنگے اوے ویریو میری ماں بہنوں اگر گل سن رہیاں جے اگر دعاواں قبول کرانیاں نے اج چاندے ہو ساڈیاں دعاواں نو اللہ شرف قبولیت نال نواز دین تے پھر نقصہ دین لگا ہے فقیر تانوں نقصہ اے بھی قرآن پاک دا نقصہ ہے تلاوت قرآن دی کریا کر قرآن نال تعلق جوڑ لے تیریاں دعاواں اللہ تعالیٰ رد نہیں کرنگے جو تم منگے گا اللہ تینوں عطا کر چھڑنگے مسلم شریف اندر روایت آندیے حدیث دے راوی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ بیان کر دینے ایک دن نبی پاک علیہ السلام کو ایک ایسا فرشتہ آیا جیڑا پہلے زمین تے کدی نہیں آیا آسمان دا او دروازہ کھلیا جیڑا پہلے کدی نہیں کھلیا تو اس فرشتے نے آ کے میرے کملی والے نو سلام عرض کیتا محبوب نو کہندا سونے
سونیو میں تنو سلام کرنے واسطے آیا تے آقا جی میں تواڈے واسطے دو تحفے لے کے آیا دو نور لے کے آیا پتہ ہے کڑے دو تحفے فرمایا ایک سورۃ الفاتحہ ہے ایک سورۃ البقرہ دیاں دو آخری آیات لے کے آیا تے میرے سونیو اپنی امت دے لوگاں نو آگاہ کر چھڈو جیڑا بندہ سورۃ البقرہ دیاں دو آخری آیاتاں پڑھ کے پھر رب کولو جو منگے گا رب اونوں عطا کر چھڈے گا اللہ اس بندے دی دعا نو رد نہیں کرنگے جڑا قرآن پڑھے دعا قرآن پڑھیا کر رب تینو عطا کرے منگن دا ول سکھ لے جو دل چاہوے او مل جاوے صدا کریے تا انج کریے جو دل چاہوے او مل جاوے صدا کریے تا انج کریے جو دل چاہوے او مل جاوے صدا کریے تا انج کریے خدا قسمت بدل دے وے دعا کریے تا انج کریے خدا قسمت بدل دے وے دعا کریے تا انج کریے مدینہ سامنے آ جاوے اترو پجیاں یکیاں دی مدینے والے آقا دی سنا کریے تا انج کریے مدینے والے آقا دی سنا کریے تا انج کریے روے نہ لوڑ پھر کوئی کسے بھی درتے جاون دی سوالی نو جے خیراتاں عطا کریے تا انج کریے بڑا پیار والا جملہ ہے مزار چنال سو کے دسے آئے صدیق اکبر نے یہ یاران نال فاروقی وفا کریے تا انج کریے اللہ اکبر اللہ اکبر توجہ کرے آجے مسلمان بھائیو قرآن پاک دینا تعلق جوڑن دا تیسرا فیدہ اللہ دعاواں رد نہیں کرنگے دعاواں نو اللہ شرف قبولیت نوازنگے چوتھا فیدہ ہر بندہ طلبگارے یار میں اللہ دی رحمت دا مستحق بن جاواں ہر بندے دی خواہش ہے اللہ دی رحمت شامل حال ہو جائے کیونکہ یاد رکھو جڑا بندہ رحمتی بن جائے وہ لامتی نہیں رہندا تے جڑا لامتی بن جائے وہ رحمتی نہیں رہندا رحمت یہ اللہ اکبر اللہ دی رحمت بڑا بڑا فضل جے رب دی رحمت ہو جائے تا اس تو بڑا انعام ہی کوئی نہیں کیونکہ اللہ دی رحمت دے بغیر تے کسے بندے بھی جنت نہیں جانا اگر اللہ دی رحمت دے مستحق بننا چاہندے ہو پھر بھی قرآن نال تعلق جوڑو پھر بھی اللہ دے قرآن دے قریب آؤ صحیح مسلم دی حدیث ہے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ بیان کر دینے نبی پاک نے فرمایا اللہ دے گھراں دے وچوں کسے ایک اللہ دے گھر دے اندر جدوں لوگ جمع ہو جاندے نے کٹھے ہو کے اللہ دا قرآن پڑھن لگ جاندے نے اللہ دا ذکر کرن لگ جاندے نے اللہ دا قرآن پڑھیا جاندا ہے قرآن سنیا جاندا ہے قرآن دے احکامات دے گفتگو ہوندی ہے فرمایا اسی مجلس اللہ نو ایڈی پیاری لگدی ہے اللہ انہاں تے سکینت نازل فرما دیندے نے راحت اور چین نازل فرما دیندے نے اللہ اکبر ایسی پیاری مجلس ہے اور مولا کریم دی رحمت انہاں لوگاں نو اپنے گھیرے چ لے جاندی ہے اے بندے رحمتی بن جاندے نے میرا ایمان ہے نبی پاک علیہ السلام دا فرمان سچا تے کھرا تے سچا ہے اللہ دے نبی دے فرمان دے مطابق ہے تسی جتنے اللہ دے گھر چائے بیٹھے جے مولانا دستار
قمر صاحب دی دعوت تے آن والے مسلمان بھائیو تسی رحمتی بنے بیٹھے جے اللہ دی رحمت تانوں اپنے گھیرے چ لیا ہویا ہے بڑے خوش نصیب لوگ ہو کئی شراباں پی رہے ہون گے کئی فلماں ویکھ رہے ہون گے کئی ڈرامے ویکھ رہے ہون گے کئی گالیاں دے رہے ہون گے اللہ اکبر تسی اللہ دے گھر وچ بیٹھ کے قرآن سندے پئے ہو قرآن میں پڑھدا پیا وا اللہ اکبر ذات محترم تسی اللہ دے قرآن دے احکامات تے گفتگو پہ سندے جے اللہ دے قرآن دے فضائل اللہ تعالیٰ دی رحمت تانوں گھیرا پایا اور اے مجلس ایڈی پیاری ہے نبی پاک فرماندے نے جدوں لوگ کٹھے ہو کے زمین تے اللہ دا ذکر کر دینے اللہ دے ذکر دی محفل لاندے نے آسمان تے اللہ فرشتیاں وچ اللہ اکبر انہاں بندیاں دا ذکر کرن لگ جاندے نے تسی زمین تے رب نو یاد کیتا اللہ آسمان تے تانوں یاد پہ کر دینے اے چھوٹی جی گل نہیں اے بڑی وڈی گل ہے آج کسی بندے دا اشتہار وچ نہ آ جائے وہ کہندا میں مین خطیب ہاں اس جلسے دا آج کسی بندے دی بڑی جناب چل جائے جیو نیوز تے وہ چھاتی چوڑی کر لیندا ہے میرا تذکرہ جیو نیوز والیاں کیتا ہے آج کسی دا ذکر تواڈے اسمبلی ہال وچ ہو جاوے او بندے نو بندہ نہیں جاندا میرے چرچے تے پاکستان دی اسمبلی ہال وچ ہوندے نے اوے دنیا دیاں گلاں نے او بندہ کڈی اونچی شان والا ہوئے گا جدا چرچا آسمان تے خود رحمان کردا ہوئے گا او کڈی شان والا بندہ ہے اللہ دا ذکر کرنے والا ایڈا پیارا ہے اللہ دا ذکر فرشتیاں دی مجلس سے کر دینے اور کیسی اللہ تعالی دی مجلس سے پھر اے دنیا دے چودھری دا ڈیرا تے نہیں نا بھی جتھے چودھریاں دا ذکر ہوئے اللہ دی قسمیں فروٹ دی ریڑھی لان والا آیا ہے اٹاں ٹھون والا آیا ہے رکشا چلان والا ہے اللہ او دا ذکر بھی آسمان تے کرے اے میرے رب دی مجلس رب دی محفل اللہ آسمان تے تواڈا ذکر کر رہے نے تسی زمین تے رب دا ذکر کر اللہ دا وعدہ ہے اپنے بندیاں دے نال اوے مینوں یاد تو کر میں تینوں یاد کراں مینوں یاد تو کر میں تینوں یاد کراں وچ قرآن دے خود فرماوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ اے بگڑے سارے کم بناوندا اللہ اے ماڑیاں دی گل بناوندا اللہ اے ایتھے کسے بندے نو کہنا یار نماز پڑھیا کر بھائی اوے قرآن پڑھ لیا کر ویریا او مولوی جی تواڈے ہی کم نے ساڈے کول انہاں ٹائم ٹوم کوئی نہیں ہوندا دکاناں والے ملاں فیکٹریاں والے کاروبار دے مسئلے او تو دکان بند کرو 20 منٹ تے 100 گاہک ساڈا مڑ جاندا روزی دا مسئلہ تانوں تے اور کام ہی کوئی نہیں اچھا تواڈا کی خیال ہے کہ روزی تانوں تواڈی دکان دے رہی ہے اے ملاں فیکٹریاں تانوں روزی دیندیاں اگر انج گل ہے تے مینوں دسو چھانگا مانگا تے جننے آوارہ کتے نے انہاں دی کتھے مارکیٹ ویکھی ہے تسی اے جننے تواڈے جنگلی جانور پھر رہے نے جنیاں بلیاں شیر چیتے گدڑ جننے تواڈے علاقے دے اندر جانور نے انہاں دیاں کو ملاں فیکٹریاں تسی ویکھیاں ہو تسی شاید زندگی چرن دا گوشت نہ کھادا ہوئے اللہ شیر نو روزانہ کھواندا ہے میری روزی دا مسئلہ جی دکان بند گاہک سارے وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ رزق دے فیصلے میرا رب آسمان تے کردا ہے دکانہ تے لئی بیٹھائی ٹائم کوئی نہیں جی نماز دا ساڑھے کوئی اچھا جڑا رازق ہے او دا ہی دار چھڑی بیٹھائی دکان تے وینا جی روزی دا مسئلہ جڑا دیندہ ہے او دے کارم دا ہی پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں پتھر دے وچ کیڑیاں نوں وی فکر نہیں کیونکہ تھا رزق پچھوندا اللہ ماڑیاں دی گل بناوندا اللہ اس واسطے سونے ویرو اللہ دی رحمت دے مستحق بننا ہے پھر بھی تعلق قرآن نال جوڑو ایک فائدہ اور سنو میں گل مقامہ محبت دی گل پیار دی گل ہے میرا دل بڑا سی آج گلاں پیار دیاں کھلیاں تواڈے نال بڑیاں لمبیاں چوڑیاں کرنیاں نے پر جو اللہ نو وہی ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے دیر ہو گئی میں ذرا اگے ایک جگہ جانا ہے میں عثمان فیصل بھائی نو گزارش کیتی سی انہاں بھی کیتی سی اگے نہیں سنی گئی انہاں بھی کیتی سی بھی ٹائم نال کرایا شروع بہرحال چلو جو اللہ نو منظور سی ایک فائدہ آج میں تانوں دس چلیاں او 5 فائدے جڑے دنیا تے حاصل ہونے
دنیا تے کدی اللہ نے موقع بنایا تے پھر تانوں او 5 دساں گا جڑے آخرت وچ لبن گے مرن تو بعد جڑے ہون گے توجہ کریا جے غور کریا جے مسلمان بھائیو پنجواں فائدہ قرآن نال تعلق جوڑن دا اللہ اکبر میرے سمیت ہر بندہ خواہش مند ہے مینوں عزت لبے مینوں وقار لبے مینوں شہرت لبے مینوں بلندی لبے جیڑا جیڑا چاہندا عزت پانا جیڑا جیڑا چاہندا شہرت لب جائے مینوں عزت وقار لب جائے قرآن نال تعلق جوڑ لو عزت لبے گی صحیح بخاری دی روایت ہے حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالی بیان کر دینے آقا فرمان دینے خیرکم من تعلم القرآن وعلمہ فرمایا لوگو تواڈے وچوں خیر والے بندے تواڈے وچوں بھلائی والے بندے عزت شان والے بندے قرآن پڑھن والے قرآن پڑھان والے قرآن سیکھن والے قرآن سکھان والے قرآن نو سینے لہان والے قرآن نال محبتاں پان والے اللہ اکبر میرے نبی کوٹھیاں والیاں دی گل نہیں کیتی میرے نبی چنگیاں سواریاں والیاں دی گل نہیں کیتی میرے نبی مربیاں والیاں دی گل نہیں کیتی قرآن والیاں دی گل کیتی ہے تواڈے وچوں خیر والے قرآن والے عزت والے قرآن والے قرآن پڑھو عزت لبے گی قرآن دے قریب آؤ شان لبے گا مقام لبے گا ساڈا ٹرینڈ بدل گیا ہویا ہے اللہ اکبر اسیاں نے لو جی اگر جناب انہوں قرآن ہی پڑھانا ہے اگر انہوں مولوی بنانا ہے تے فائدہ کی مولویاں دی کیڑی عزت ہوندی ہے مولویاں دا کیڑا وقار ہوندا ہے مولویاں دا کیڑا مقام ہوندا ہے پتہ نہیں کیڑے جاہل نے تانوں آکھیا ہے مولویاں دی عزت کوئی نہیں ہوندی مولویاں دا وقار اللہ دی قسم چوک کے آنا وا تہاڈی مجلس اندر اگر دنیا اندر عالم دین دی عزت نہیں پھر کسے دی عزت نہیں اگر دنیا اندر عالم دین دا وقار نہیں پھر کسے دا وقار نہیں قرآن والے دا شان نہیں پھر کسے دا شان نہیں اللہ اکبر عزت قرآن والیاں دی قرآن والیاں دی دین والیاں دی عزت ہے لہذا اپنی اولاداں نو دیندار بناؤ اپنی اولاداں نو قرآن والا بناؤ نبی پاک دے فرمان والا بناؤ اکھے مولوی دی عزت کوئی نہیں مولویاں انہاں نو اکھے کڑی تنخواہ لبدی ہے 15 تو 20 ہزار تو بعد انہاں نو دیندا کوئی نہیں مینوں پتہ ہے تیرا معاشرہ انج دا سلوک کردا علماء دے نال مگر اے گل ٹھیک نہیں کہ عالم دین دی عزت کوئی نہیں وقار اگر تسی توجہ کرو تے میں تانوں عالم دین دی عزت وکھاواں عالم دین دا پروٹوکول وکھاواں اے تہاڈی مسجد محمدیہ دے حدیث ہے اے دے اندر نماز دا وقت ہو گیا نماز دا تے تواڈے چلو انج کرو یار تواڈے علاقے دے سارے وڈیرے مسجد وچ آ گئے نے تواڈا ایم این اے بھی آ گیا اللہ توفیق دیتی تواڈا ایم پی اے بھی آ گیا چلو انج کرو نا تواڈا جناب وزیر اعظم شہباز شریف بھی آ گیا ہے ایتھے کھڑے نے نماز پڑھنی انہوں نے ادھر جناب جماعت دا ٹائم ہو رہا ہے ایک کھڑے ہوئے نے انتظار اندر چودھری جی کا دا انتظار جے اخے حافظ جی آن والے نے قاری صاحب آن والے نے اللہ کو اچھا جی قاری صاحب دا انتظار ہے جی قاری صاحب دا انتظار ہے قاری صاحب آ گئے وہ قاری پاویں کالے رنگ دا ہوئے وہ قاری پاویں ماڑے جے گھر دا ہوئے انتظار چودھری پہ کر دے جے آ گئے قاری صاحب مسجد قاری صاحب سلام ہوئے آؤ تشریف لے آؤ ترہ نماز تے پڑھاؤ نہ سانو تے قاری صاحب کے پیچھے کھڑے ہو گئے سارے چودھری تے قاری کتھے آیا مصلی رسول تے آیا یہ سارے مجمع چ بہ گئے تے عالم دین کتھے آیا ممبر رسول اوے دنیا ممبری نوروں دی پئی ہے اللہ نے انہوں نبی دا ممبر دے چھڑے آئے عزت قرآن والے دی عزت دین والے دی اللہ اکبر مصلی تے آگے نے آپ صاحب اللہ اکبر نماز شروع ہن دل کرے گھنٹے دا قیام کرے ننگو کھکڑے پاسے لنگنا تو عزت یہ مولوی دی کڑی عزت ہوندی ہے جا کھا رکوع ہل کے وکھائے تھو مولوی دی عزت کوئی نہیں پونے گھنٹے دا قیام کر جاوے تو ہل نہیں سکدا تو جا کے نہیں بخا سکدا قیام جناب رکوع اندر جائیں گا اللہ تیری شکل بدل چھڑے گا اے عزت ہی عالم دین جو مولوی دی کڑی عزت ہوندی ہے پتہ لگا عزت دا او وخری گالے گاڑیاں دے لو وخری گالے تانے مار لو وخری گالے تجھے نکتہ چینیاں کرو عزت اللہ نے عالم دین بڑی دی تھی اے دے ورگی کسے نو عزت جا رہا نماز پڑھانا پڑھانا سجدے انج کاریے قرآن دے پیر نے انج تے پیران دے پیچھے کون ہے پلے وزیر اعظم پیران دے پیچھے کون ہے سارے چودھری وڈیرے جڑے آندے نا مولوی دی کوئی نہیں عزت اللہ آندہ میں پیران چھٹنا ہے تو منو گے مولوی دی عزت
اللہ اکبر تسی سارے شانہ والے جے دین والے دی تے بڑی عزت ہوندی میں گل انہاں چودھریاں دی کر رہا جڑے آندے نے مولویاں دی عزت ہی کوئی نہیں جڑے دین دے بارے گلاں کردے رہندے نے قرآن دی مخالفت کردے رہندے او چودھری جڑے دین دے دشمن نے آندے نے مولویاں دی عزت بڑی ہے قرآن والیاں دی شان بڑا ہے قرآن والیاں دا اخے لو جی میں جناب فلان دا پتر ویکھیا اونوں فارچی ہنر تے جاندے نے کالج چھڈن واسطے فلان دا پتر ویکھیا BMW تے جاندے نے فلان دا پتر گرینڈی تے جاندا ہے کالج پڑھن واسطے انہاں بچیاں دی کیڑی گل ہے جڑے مسیتے ہوندے پڑھن واسطے جڑے مدرسے چ ہوندے پڑھن گھروں پیدل ہی ٹرے آندے ہوندے نے چٹیاں جیاں وردیاں پائیاں ہوندیاں نے اکو جیاں انہاں نے تے مسیتے آ رہے ہوندے نے پیدل اکھاں ملدے ہوئے آ رہے ہوندے نے انہاں دی کیڑا پروٹوکول ہے تانوں پتہ ہی نہیں پھر پروٹوکول دا تانوں پتہ ہی نہیں پھر انہاں دی شان دا تسی ویکھے ہی گڈیاں والے تسی ویکھے ہی پراڈو والے تسی ویکھے ہی فارچونر والے آؤ تانوں عزت وکھاواں اس طالب علم دی میں منیا دنیا دے چودھریاں تے لیڈراں دے بچے گئے فارچونر تے کالج اندر تے ایندا پروٹوکول وکھاواں جڑا گھروں پہ آندا ہے اے بھاویں چودھری دا پتر نہیں بھاویں کسے مزدور دا پتر ہے پروٹوکول تانوں وکھاواں نکلیا جے بچہ قرآن پڑھن واسطے کرو فارچونر تے شاید نہیں آئی پتہ ہے کیا ہے اللہ دے نورانی فرشتے آ گئے نے انہاں نے آ کے دے پیراں تھلے اپنے پار بچھا دتے نے زمین تے چل کے نہیں ہو جانا ساڈے پراں تے چل کے جانا ہی ایک پروٹوکول ویک شان قرآن والے دا عزت ویک اچھا جڑا بچہ گیا کالج پڑھن واسطے جناب چودھری دا یا کسی عام بندے دا او دے واسطے ماں باپ تے دعاواں کر دینے پر ایندا ایڈنا پروٹوکول جے قرآن والے دا ماں باپ ہی نہیں سمندر دیاں مچھلیاں بھی دعاواں کر دیاں جے سمندر دی تہ چ رہن والیاں مخلوقاں بھی دعاواں کر دیاں جے کون جا رہا ہے اے قرآن والا جا رہا ہے کون جا رہا ہے اے شان والا جا رہا ہے اللہ اکبر حسیمہ شردہ میدانے فرمیسی رب رحمانے قرآن والے اچھے شان والے قرآن والے اچھے شان والے ماں باپ بلائے جاسر سونے تاج پوائے جاسر پہچان والے اچھے شان والے اوتھے کئی انج دے چودھری جڑے آندے نے مولوی بنا کی کرنا اوتھے پوچھنا ہوندا نے اوے اے تے رکشا چلاندا سی اے دے سر تے تاج آواز آنی ہوندا پتر حافظ قرآن ہے چوری جی اللہ اے تا ہٹا نہیں سٹ ہوندا اے دے سر تے تاج ہوندی بیٹی قرآن دی کاریہ ہے تسی ماشاءاللہ پیر ہے ڈالراں نو ہوندا پتر قرآن دا حافظ اس واسطے ویریو خدا دا نا جے پڑھاو اپنے بچیاں نو دین قرآن پڑھا لو مار جانا ہے دنیا چھڑ کے چلیا جانا ہے جدوں موت ہے یہ دولتاں کام نہیں ہوانیاں کوٹھیاں بلڈنگاں گڈیاں کسے چیز نے نہ اوے تیری جمن والی اولاد تیرے ہاتھ وچ 500 دی مندری بھی نہیں جان دینی دین دار اولاد بڑھا جا قبر اندر جائیں گا اللہ تیرا اکاؤنٹ کھول چھڈے گا جنیاں ایتاں قرآن دیاں پتر پڑھے گا تیرے کھاتے پیندیاں جان گیاں جننے رکوع قرآن دے پڑھے گا اے بیٹا انس جڑا ہے قرآن پڑھ گیا مصلی سنائے گا میں بھی مر جانا ہے والنا دستار قمر صاحب بھی مر جانا ہے اپا سارے ہی موت دا جناب مالا قبر دا مالا مٹی دا مالا مر جانا ہے پر اللہ تعالیٰ نے حضرت مولانا دستار قمر صاحب دا ایک اکاؤنٹ کھول چھڑے ہے جڑا مرن تو بعد بھی بند نہیں ہونا مرن تو بعد کوئی انج دا بنا جا اولاد وچوں ایسا نہ ہوئے تو مر جائے تے تیرے پتر نو انہاں جملہ بھی نہ آندا وے رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب کوئی انجدہ بڑھا جاؤ نا اے جڑا فقیر تیرے سامنے بیٹھا ہے میں تادیش نعمت دے طور تے تنوں دسن لگا مینوں جڑا میرے مولانا محی الدین کنگن پوری صاحب حفظہ اللہ میرے ابائی گاؤں وچ بیان کر چکے نے میرا جراب گاؤں راوی دے بالکل کنارے دے اوپر سائیوال نور شاہ دے علاقے کوڑے شاہ دیری میرے ابائی گاؤں تے 25 کلومیٹر دور ہے سائیوال شہر تو میرا بائی گاؤں میرا باپ ایک مزدور بندہ سی بڑا غریب بندہ سی کاردہ سیکل تک نہیں سی میرے والد محترم دے کول مگر اللہ دی قسم ہے میرے باپ نو شوق بڑا سی میرا پتر دیندار بن جائے میرا پتر دین دا مبلغ بن جائے میرا بیٹا قرآن والا بن جائے محنتاں کردا رہیا پر آج یاد رکھ کوئی باپ تے مر گیا ہے میرا قبر چلا گیا ہے پر اس فقیر دی ایک تقریر بھی انج دی نہیں ایک بیان بھی انج دا نہیں ایک جمعہ
بھی انجدا نہیں، ایک نماز بھی انجدی نہیں جدی اندر میں اپنے باپ واسطے دعاواں نہ کردا ہاں۔ ایک تا انجدا بنا جا جڑا تینوں دعاواں وچ یاد رکھے، کوئی ایک انجدا بنا جا جڑا تیرے واسطے کہندا پھر ربنا اغفر لی والی والدی۔ لاہور اندر ایک بندے نے 22 سال اپنے بیٹے نوں پڑھایا، بڑیاں بڑیاں وڈیاں ڈگریاں لے کے آیا، جدوں واپس آیا تے باپ فوت ہو گیا۔ جنازہ پڑھان لگیا دا مولوی جی دسو تے سی جنازے چ دعا کیڑی پڑھنی؟ اونے کہا ظالمہ 22 سال پڑھیا دوسرے ملکاں چ، اینا بھی پتہ نہیں دعا آندا کوئی پتہ نہیں۔ اپنے باپ دی قبر تے اگ لہا کے اپنیاں ڈگریاں ساڑ دتیاں۔ جوان نے ابا اٹھ کے دس نہ میں کنوں پڑھا رب تینوں معاف کرے گا، کوئی انج دی بھی ڈگری لے کے دے اپنی اولاد نو، او پڑھے تیرے واسطے صدقہ جاریہ بن جائے، پڑھے تیرے واسطے نجات دا ذریعہ بن جائے، اولاد نو دین والے پاسے لا۔ مولانا عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ اکھاں تو نبی نے فرماندے نے میرے بھیڑاں بھائی بالکل ٹھیک سن، ابا جی نے انہوں نے دنیا پڑھائی تے میں نبینا سی، مینوں کہندے تو مدرسے ٹر جا، ساڈا حال ہے جڑا بچہ نہ کتے چلے کسے کام دا نہیں انہوں مدرسے پا دے اینوں پنے تے قرآن دی یہ برکت ہے جنہوں نکمہ سمے کے مدرسے کلاندے سی وہ ساڈے ورگا مبلغ بن جاندے، نکمہ سمجھ کے جی نبینا اینو مدرسے پا دے، وہ پڑھ گیا بہت بڑے عالم بڑے وقت دے تے جدوں پڑھ کے آ گئے والد صاحب فوت ہو گئے۔ ایک دن فرماندے نے خواب وچ ویکھیا ابو جی جنت سیر کر رہے تے میں پوچھا ابو جی کی حال ہے؟ کہندے نے اللہ نے کرم کیتا پتر عبد المنان اللہ نے مینوں جنت دے دیتی ہے۔ مار ایک میرے دل وچ حسرت رہ گئی، ایک خواہش رہ گئی، ابو جی او کیڑی اجے بھی خواہشاں؟ کہنے لگے پتر کاش میرے سارے پتر نے ہوندے میں سارے نوں قرآن پڑھان دا، مینوں تو پتہ ایتھے لگیا قرآن والے دا شان کڈا اونچا ہے۔ قرآن والے بن جو، قرآن والے دین والے بن جو، اسی محشر دا میدانے فرمیسی رب رحمانے، قرآن والے اچھے شان والے نظر آسن بچ خزینے، کئی چمک دے حسن سینے، ایمان والے اچھے شان والے۔ گھبرانا نہیں، آخر پتراں نوں پردے سے چھڑنا پیندا ہے، کھانا تباہ دے مطابق نہیں ہوندا، استاد جی بعد دفعہ مار نہیں دینے جناب اوکھا بڑا ہوندا ہے بندہ، نہ گھبرا جے اوے طالب علموں بالکل نہ گھبرا جے، اللہ دی قسم پروٹوکول بڑا دکھ سارے ادوں تواڈے دور ہو جان گے جدوں اللہ کہن گے اج قرآن پڑھدا جا تے منزل چڑھدا جا، جتھے اج تیری بننا سے اوتھے ویکھ اج میری عطا، اوتھے ویکھ اج میری عطا، اج ویکھ تو رب دے فضل نے تیرے واسطے ہیں محلے، مرجان والے اچ شان والے، قرآن والے اچ شان والے، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویبشر المؤمنین الذین یعملون الصالحات ان لهم اجرا کبیرا۔ قرآن والے بنو، قرآن والے، دکھ بھی دور، بیماریاں بھی دور، دعاواں بھی ساریاں قبول، اللہ دی رحمت بھی سامنے آل تے عزتاں بھی بڑیاں لبن گیاں۔ اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ سنو عمل دی توفیق عطا فرمائے۔ کلیم اسلامک سینٹر تو آج دا پروگرام انہاں دے یوٹیوب چینل تو بھی انشاءاللہ مل جائے گا، انہاں کو بھی ڈائریکٹ مل جائے گا۔ پائیاں نے مینوں نعت دی فرمائشی دی، ٹائم تا ویسے بڑا ہو گیا، میں نا اے نعت تے بڑی واری تسی سنی، ایک نویں نعت تانوں سناواں، ڈبہ بند، مزہ نہ آئے تے پیسے سارے واپس۔ بڑا بڑی پیاری نعت ہے، بڑا پیار والی جملے توجہ کرے۔ اے سونا جگ تے شاہ امم آیا، نہیں بولے اگلے جملے تے تسی آپ پہ بولو گے انشاءاللہ۔ سونا جگ تے شاہ امم آیا، ونڈن دکھیاں دے غم آیا، ونڈن دکھیاں دے غم آیا۔ ہن ویکھیا جے سجے کھبے جڑا اجے تک نہیں میری تقریر وچ بولیا او دے بولن دا ٹائم آ گیا جے۔ کوئی عبداللہ دا چین چومے، کوئی زلف چومے، کوئی نین چومے،
اور کوئی زلف چومے کوئی نین چومے کوئی زلف چومے کوئی نین چومے چومن جبریل قدم آیا چومن جبریل قدم آیا ونڈن دکھیاں دے غم آیا کون آیا زندہ قبراں وچ پیندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی آقا آئے بیٹیاں کہندیاں سی کی کہندیاں سی تیرا آمنا ساڈے کم آیا تیرا آمنا ساڈے کم آیا ونڈن دکھیاں دے غم آیا تسی بڑے چودھری ویکھے فلاں چودھری دی اینی جگیر دی اینی ہوندی رہایا اج میں ایک سردار تنوں وکھاواں جگ تے سردار او آیا اے جدی کل کائنات رعایا اے جگ تے سردار او آیا اے جدی کل کائنات رعایا اے اور جدی کل کائنات رعایا اے کیویں رعایا ہے امت دا بن حاکم آیا امت دا بن حاکم آیا ونڈن دکھیاں دے غم آیا فقیران آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر